سکھ فار جسٹس دے جنرل کونسل گرپت ونت سنگھ پنوں نے لاہور پریس کلب وچ ویڈیو لنک دے ذریعے خطاب کردیاں ہوئیاں آکھیا، پاکستانی عوام نوں یوم آزادی دی مبارکباد دتی تے آکھیا کہ پاکستان جنرل سید عاصم منیر دی قیادت وچ ترقی دی راہ اتے گامزن ہے۔ گرپت ونت سنگھ پنوں نے آکھیا کہ سکھ فار جسٹس ولوں شملہ نوں مجوزہ خالصتان دا دارالحکومت قرار دتا جاندا ہے، جدکہ جمہوریہ خالصتان دے قیام لئی دہلی نوں سیاسی تے جمہوری طور اتے فتح کرن دی جدوجہد جاری رکھی جاوے گی۔ شملہ نوں خالصتان دا دارالحکومت قرار دین دا دعویٰ پنوں ولوں پہلے وی کیتا جا چکیا ہے۔ پنوں نے بھارتی وزیراعظم نریندر مودی دی حکومت اتے سکھ آبادی دے خلاف مبینہ خاموش نسل کشی دا الزام لاندے آکھیا کہ بھارتی پنجاب وچ منشیات دے پھیلاؤ دے ذریعے سکھ نوجواناں نوں جسمانی تے ذہنی طور اتے کمزور کیتا جا رہیا ہے۔ انہاں نے زرعی شعبے وچ مبینہ مصنوعی بحران دا ذکر کردیاں ہوئیاں دعویٰ کیتا کہ 2014 توں مودی حکومت دے دور وچ سخت معاشی حالات پیدا کیتے گئے، جدکہ سکھ نوجوان ملک چھڈن اتے مجبور ہو گئے نیں۔ پنوں نے کساناں دیاں خودکشیاں دے بارے وی مختلف اعداد و شمار پیش کیتے، تاہم انہاں اعداد و شمار دی آزادانہ تصدیق خطاب وچ پیش نہیں کیتی گئی۔ پنوں نے 1947 دے واقعات دا ذکر کردے ہوئے آکھیا کہ تقسیم دے دوران مسلماناں تے سکھاں اتے مظالم ہوئے، جدکہ انہاں دے بقول 1984 توں سکھاں دے خلاف نسل کشی دا سلسلہ جاری ہے۔ گرپت ونت سنگھ پنوں نے اعلان کیتا کہ 16 اگست نوں امریکی ریاست انڈیانا وچ عالمی خالصتان ریفرنڈم دا اگلا مرحلہ منعقد ہووے گا، جتھے سکھ برادری نوں بھارت توں پنجاب دی آزادی دے حق وچ ووٹ دین دا موقع دتا جاوے گا۔ سکھز فار جسٹس اپنے ریفرنڈم نوں پنجاب دی آزادی لئی سیاسی تے جمہوری مہم قرار دیندی ہے۔ پنوں نے سکھ ہوم لینڈ سیکیورٹی فورس دے قیام دا وی اعلان کیتا تے ایہنوں تحریک لئی بنیادی سیکیورٹی فورس قرار دتا۔ انہاں آکھیا کہ سکھاں دی تحریک نے بغیر ہتھیار دے اپنی جدوجہد جاری رکھی ہے تے خالصتان ریفرنڈم دے ذریعے آزادی دی کوشش کیتی جا رہی ہے۔ پنوں نے اقوام متحدہ کول وی مطالبہ کر کے جان دا اعلان کیتا کہ پنجاب دی آزادی دے معاملے نوں عالمی سطح اتے چکیا جاوے۔ اپنے خطاب وچ پنوں نے بھارت نال ممکنہ مستقبل دی جنگ دا ذکر وی کیتا تے آکھیا کہ جے جنگ ہوئی تاں انہاں دے بقول بھارت دے ٹوٹے ہو سکدے نیں تے پنجاب الگ ملک بنے گا۔ انہاں ایہہ وی کہیا کہ انہاں دی تنظیم کسے حملے دا ارادہ نہیں رکھدی تے سیکیورٹی فورسز دا مقصد صرف اپنے لوکاں دی حفاظت کرنا ہے۔